شان رسالت تو آنے ہوتے آیا ہوئے گی، لیکن ضروری ہے کہ تھوڑا جیا زد حسد تعصب دی اینک اتارو، مرتبہ مقام اور شان رسالت ہمیشہ جھلک دی اور ہمیشہ انوار وڑ دی نظر آن دی۔ لیکن ہونا کنجے اسی پھیرے تے آکھ دینے کہ خرابی کنجے ہوں دی ہے بندہ جدو اپنی خواہش کے توحید نو مندہ ہے، رسالت نو مندہ ہے، وہ پھر کی آندہ ہے وہ تصور قرآن دا پیش کر کے اتھو آکے بچارے بھول دیں۔ آؤ ذرا غور کر لینے فرمایا اللہ قد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ انہاں کیا اسوی قرآن پڑھے آئے، اسوی نبی دا کلمہ پڑھنے آئے، ساڑھا فرقہ الگ ہو سکتا ہے، جماعت اور نانا دے سکتی ہو، لیکن ایمان تے شک نہ کرو، توحید والے بھی ہیں، رسالت والے بھی ہیں۔ تو سانجڑی گل بیان کر رہے ہو کیونکہ تو آڈا مزاج ہے، ہاتھ تو ود جاندے ہو، بات بیان کر دیا، اسا کیا اسا ہاتھ تو ود نہیں سکتے، کیونکہ نبی دی شان تے عظمت رفت ہوئے، جی دی ہاتھ دا پتہ خدا نوئے، اسا ایگی آکھنے شان تے عظمت رفت والا ہے۔ انہاں کیا قرآن دے اسے جملے تے غور کر لو، لقد جاءکم رسول من انفسکم تواڈے ول پیغمبر جلوہ کر ہویا، من انفسکم اے رسول تواڈے وچوئے، اتھے آکے اہل علم بھول گئے یا پھر نادانی دا اظہار کیتا۔ انہاں کیا من انفسکم دا مطلب ہے تواڈے وچو، جدو ساڑھے وچوئے تے دو اکھاں ساڑھیاں بھی دو اودیاں بھی، او بھی بشر اسی بھی بشر، او بھی انسان اسی بھی انسان، او بھی کھاوے اسی بھی کھائیے، او دے بچے ساڑھے بچے، او دی اولاد ساڑھی اولاد، انہاں دیا شادیاں ساڑھیاں شادیاں۔ اسا کیا ایک گل اگر بیان کرنا چاہو گے، پھر ذرا بیک وال چلو مہربانی کرو، تے پھر دیکھ لینے جنہ وچو رسول ہے، کیا انہاں بھی آکھے ہے کہ ساڑھے ورگائے، انہاں تے ہمیشہ آکھے آئے ہے کہ ساڑھے وچو مگر ہے بے مثل بے مثال، اے جنہ وچو ہے او عبدالمطلب فرما دے رہے، اے دے نور دی برکت نال میری عزت اضافہ ہویا، او جنہ وچو ہے عبداللہ فرما دے رہے، جنگل جو لکڑیاں سر تے میں رکھنا، سر میرا ہوندہ ہے بھار چکن والا کوئی غور ہوندہ ہے، اے جنہ وچوئے او آمنہ پاک فرما دیا نے، جدو میں اس احمد مجتبہ نال امید نال ہوئیاں، لوگ ڈرونے خواب ویکھ دینے، میں نو نبیاں دیا زیارتاں تے بشارتاں ملیاں نے، میں نو خواب جو نبیاں دیا زیارتاں ہوئیاں، اے جنہ وچوئے او آمنہ پاک فرما دیا نے، ساریاں بیبیاں ڈول لٹکا کے پانی کوئے چکڑ دیا نے، میرا ڈول پانی دے قریب پہنچے، پانی ڈول نال لگ کے میرے قدمانو مس کر دائے، ایک نوی چوئے او آمنہ پاک فرما دیا نے، جدو میں کسے سہرا تو گزر دیا، شجر و حجر تو گزر دیا، آواز آیا دیا نے رسولان دے سلطان دی اممہ ساڑھا سلام ہوئے، ایک جنوی چوئے او آمنہ فرما دیا نے، میں نو تے جناب والا دودھ دا پیالہ جبریل نے دیتا،
نوش جاں کیتا جبریل نے اپنا دست مبارک بطن تے رکھیا آکھن لگیا اظہر یا نبی اللہ اظہر یا خیر خلق اللہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ حضور دی جلوہ کریے اے جناوی چوہ او آکھ دے رہے اے آیات تاریخیاں جناب والا اپنے سفر تے روانہ ہو گیا اے جناوی چوہے او تے آکھ دے نے کائنات دیا تاریخیاں مکھامن والا ہے اے جناوی چوہے او تے آکھ رہے نے اے عزتاں برکتاں ودھاون والا ہے اے جناوی چوہے او تے کہہ رہے نے اے کائنات عالم چمکے آئے ہر طرف اجالا کی اجالا ہو گیا اے جناوی چوہے او تے کہہ رہے ہیں اساس کعبے دا طواف کر دے ہو گئے کہ کعبہ میرے گھر وال چھکے آئے میں کیا خیر کے گئے ہاتھ پاکھرے آئے ولد المصطفیٰ والمختار اللذی تعلق بیدہ الکفار ویدخر من عبادت الاسنام ویعمر بعبادت الملک العلام اے جناب چوئے او آندے میں مختون پیدا ہویا ہے اے جناب چوئے او آندے میں ایڈی ولادت مشرق کے مغرب تے کعبے دی چھت تے جھنڈے ویکھے اے جناب چوئے او آندے میں کنگرے گر گئے 1000 سالہ آتش کدا بجھ گیا ماما دے قدمہ تلے جنت آ گئی بہنہ نو عزت وقار مل گیا دھیاں نو شرافت مل گئی بیٹیاں نو عزت تک تقدس مل گیا رشتیاں نو محبت تے چاہت الفت مل گئی اساں کا اے جناب چوئے او تے کہہ رہے نے کہ دے آن نال کائنات وصف اللہ اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت اساں کیا کلمہ پڑھ کے تھوڑا دیا غور تے فرماؤ کی پیاکھ دے ہو پہلے تیری شان تے عظمت ویکھو جدی جلوہ کری تو پہلے 1000 سال تک لوگاں نے اپنے علاقے ایریے قوماں ملکاں لہجے لینگویج اندر اپنے اپنیاں نسلاں بچیاں قوماں امتاں نو دسیا او جلوہ گر ہوون والا ہے جدے لئی کائنات بنائی گئی ہے جدے لئی دھرتی تخلیق کیتی گئی ہے جدے لئی کائنات نو وجود ملے آئے ہر ایک نے اعلان کیتا چنانچہ قرآن آخرے آئے نبیان دے ارشادات و ملفوظات دا عالم کیے وَقَانُوا قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم عرفوا كفروا به فلعنة الله على الكافرين آنگے نے پہلی قوم اتنا ذکر سنیا تذکرہ سنیا ہر مشکل ویلے آندے اللہ ساڑھی عزت نو عزت وچ بدل دے آخری نبی دے صدقے پریشانی ٹال دے آخری نبی دے صدقے مصیبت ٹال دے آخری نبی دے صدقے دکھ ٹال دے آخری نبی دے صدقے میں آکھنا چاہنا فیصل رائش میں لچامن والے ہو اللہ توڑے بچیاں نسلہ رزق عزت آبرو دی خیر فرماوے پہلی قوم حضور دی جلوہ کری تو پہلا عظمت و شان رسالت نو شامل رکھ کے رب نو منا کے ذلت نو جناب والا عزت اندر شکست نو فتح وچ بدل رہے نے اسانے آؤ حکمرانوں پارٹیاں والے ہو جماعتاں والے ہو فرقیاں والے ہو اے تجربہ کر کے بھی ویکھ لو اپنے آقا و مولا تاجدار ختم نبوت کی عظمت نو شان رسالت نو سامنے رکھ کے غلامی دا پٹا اپنے گل چھپا کے محمد پاک دا صدقہ مانگ کے ویکھو رب خالی نہیں موڑے یہ
تجربہ بھی امت کر کے ویکھ لوے کی حرجے لیکن ظاہر گئے اے ہو سکتا ہے لیکن اے دے وچ میرے ورگے جاہل مولوی رکاوٹ نے نام نہاد سکالر رکاوٹ نے جڑے ممبرات کہہ رہے ہیں نبی کچھ کر سکتا ہوتا تو یہ نہ کرتا نبی کچھ کر سکتے ہوتے تو وہ نہ کرتے نبی کے پاس کچھ ہوتا تو ایسا نہ ہوتا ویسا نہ ہوتا تسی دسو کوئی بندہ تواڈے میرے بوئے تے منگن آوے جھولی پھیلا کے آکے چڑھ صاحب حاجی صاحب ملک صاحب اکیرہ صاحب اے میں نے کچھ دے ہو تواڈیاں بھی دو اکھن میریاں بھی دو اکھن میں نے دے ہو کچھ تواڈیاں بھی دو لتن میریاں بھی دو لتن تواڈیاں شادیاں میریاں بھی شادیاں شام کو جھولی بھر کے جائے گا یا لتر کھا کے جائے گا لوگ آکھن گے منگن دا بھی چچ ہوندا ہے چولا تانوں کسے منگن دی تمیز نہیں سکھائی یعنی مینوں جھوٹ منہ تے یا کہ تو بڑا سخی ہے تو بڑا متقی ہے بڑا نیک تا دینا ہے لیکن آپ پورے اہل علم نو اکٹھا کر کے انہاں نوں پوچھ لے کہ مصطفیٰ دی عزت تے عظمت تے رفعت جتنی بیان کرو او دی تے حد دی کوئی نہیں سونیا تے مومن اس بات تے کھڑا کہ مر عالم دنیا